شراب دی بوتل ہاتھے چ ہے بھی نشے دی حالت پر اکھ چاگے اتھرو تے رو کے آسمان وال ویکھ کے کہندا کدے اج بچاویں نا تے تیری رحمت ورگی تے رحمت ہے کوئی نہیں تے گناہگار میرے جے بھی کوئی نہیں تے رو کے کیا لگا تینوں تیرے نبی دا واسطے اج توبہ کرنا شراب نو کدے ہاتھ نہیں لگاواں گا پر اج بچا لے آج بچا لے ادھر رو کے تے آسمان وال ویکھ کے توبہ پیا کرے تو ادھر عمر فاروق قریب آگے انہیں جلدی جلدی نہ شراب دی بوتل تے اس طرح کر کے کپڑا رپیٹ لیا کپڑا ادھر حضرت عمر فاروق قریب آئے آپ نے پتا سی شراب پیندا ہے قریب آ کے فرماندے نے کتھوں آ رہے ہیں او دے تے ایسی دل دے تے ہیبت حضرت عمر فاروق دی چھا گئی تے او دے لبا چوں نکل گیا کہندا جی میں دودھ لے کے پیاوندا سا کی لے کے دودھ لے کے آ رہے حضرت عمر فاروق فرماندے نے دودھ کتھے کہنے لگا جی آ بوتل وچ فرمایا بوتل تے کپڑا کیوں لپیٹیا دودھ نو سردی لگ دی کہنے لگا جی وہ دودھ گرم بڑا سی نا تے بوتل پکڑی نہیں سی جا رہی آپ نے فرمایا کپڑا اتارو ہن نالے کپڑا اتارے تے نالے پتا پانی ہو گیا تے نالے کپڑا اتارے تے نالے آسمان وال ویکھ کے تے رو کے کہنے لگا کدے اج بچاویں نا میری ملت دے نوجوانوں جدوں نے شراب دی بوتل تو کپڑا اتاریا تے حضرت عمر فاروق ویکھ کے حیران ہو گئے شراب دی بوتل وچ گرم گرم دودھ گرم گرم دودھ بوتل بھی شراب والی تے وچ گرم گرم دودھ تے بندہ بھی شرابی ہے بھی نشے آپ نے جدو گرم بوتل دیکھی وچ گرم دودھ ویکھیا نا ایک باری او دے وال تے ایک باری بوتل وال ویکھ کے فرمان لگے پتہ تینوں ہی ہے تو پتہ مینوں بھی ہے پی کے شراب آ رہے ہیں لے کے شراب آ رہے ہیں بوتل بھی شراب دی پر ویچ دودھ دے آپ نے فرمایا مامی محمد عشق دے سکون دا پڑھیا پتہ مینوں تو ہے شرابی ہے بھی شراب پر مینوں سچی دس کیتا کیا کیتا کی او دی بھی ویکھ کے چیخ نکل گئی رو گیا آسمان ور ویکھ کے کہنے لگا کچھ نہیں کیتا او دا ترلا ہی کیتا کہنے لگا او دا ترلا ہی کیتا ہے حضرت عمر فاروق نے پھڑ کے سینے لا لیا فرمایا کو پکی توبہ کی دیا آج تیری توبہ نے دس دیتا ہے جے توبہ سچی کریے تے جڑا شراب دا دودھ بنا سکدے او گناہاں دیاں نیکیاں بھی بنا سکدا